بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میری پیاری پیاری یوٹیوب فیملی، امید ہے سب خیریت سے ہوں گے، خوش ہوں گے۔ اللہ تعالیٰ ہم سب کو اپنی حفظ و امان میں رکھے، آمین ثم آمین۔ آج میں جشن عید میلاد النبی پر بنا رہی ہوں بہت ہی مزیدار کلرفل زردہ، جو بہت ہی جھٹپٹ بنتا ہے اور بہت ہی مزیدار۔ اگر آپ کے گھر میں ہے میلاد اور آپ نے دینی ہے بچوں کو نیاز، تو جلدی سے میری اس ریسپی کو فالو کیجیے اور مزیدار کلرفل زردہ بنائیے۔ آئیے چلے کرتے ہیں ریسپی کو سٹارٹ اور بناتے ہیں زردہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، سونے نبی دی مثال کوئی نہیں، مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آمینہ دے لال جیا لال کوئی نہیں، آمینہ دے لال جیا لال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، غیرہ دے نہیں ایسا کدی ویڑے وڑنا، جان دینے آقا ساڈی چولی پرنا، غیرہ دے نہیں ایسا کدی ویڑے وڑنا، جان دینے آقا ساڈی چولی پرنا، آقا نالوں ود لجپال کوئی نہیں، آقا نالوں ود لجپال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، مدنی دا جڑے نے میلاد کر دے، محفلاں سجا کے جڑے نعتاں پڑھ دے، مدنی دا جڑے نے میلاد کر دے، محفلاں سجا کے جڑے نعتاں پڑھ دے، انہاں نالوں ود خوشحال کوئی نہیں، انہاں نالوں ود خوشحال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، حلیمہ سونے نبی دا جمال ویکھ کے، کہندی سونے نبی دی سی چال ویکھ کے، حلیمہ سونے نبی دا جمال ویکھ کے، کہندی سونے نبی دی سی چال ویکھ کے، کسے دی وی ایڈی سونی چال کوئی نہیں، کسے دی وی ایڈی سونی چال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، رج رج روزے دا دیدار کرا میں، بہ کے روزے کول تیری نعت پڑھا میں، رج رج روزے دا دیدار کرا میں، بہ کے روزے کول تیری نعت پڑھا میں، اور آقا میرا تے سوال کوئی نہیں، اور آقا میرا تے سوال کوئی
آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، آقا دے جو نارے عرفان لاندا اے، رب کولوں منگیاں مرادا پاندا اے، آقا دے جو نارے عرفان لاندا اے، رب کولوں منگیاں مرادا پاندا اے، لیکاں وچ دے تے زوال کوئی نہیں، لیکاں وچ دے تے زوال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آمینہ دے لال جیا لال کوئی نہیں، آمینہ دے لال جیا لال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آقا میرا مدنی آقا، آقا نالوں ود نجپان کوئی نہیں، آقا نالوں ود نجپان کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، مدنی دا جڑے نے میلاد کر دے، محفلاں سجا کے جڑے نعتاں پڑھ دے، مدنی دا جڑے نے میلاد کر دے، محفلاں سجا کے جڑے نعتاں پڑھ دے، انہاں نالوں ود خوشحال کوئی نہیں، انہاں نالوں ود خوشحال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی